اللہ نے رضا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ وإلي المصير فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين میں قرآن مجید دے 4 مختلف مقامات تو 4 آیات پڑھیاں سبحان اللہ ان چاروں آیات جو اللہ نے اپنی عبادت دے ذکر دے بعد فوراً ماں باپ کا ذکر فرمایا اور ارشاد فرمایا وبالوالدین احسانا اپنی ماں پہ اپنے باپ پہ احسان کرو پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ بزرگ بیٹھے ہو آج نواب صاحب بھائی آج نواب صاحب نے میں نے آکھیا کہ ماں باپ دی عظمت بیان کرو یہ جڑا انہوں نے اپنے بزرگاں نے میرے پہلو چ بٹھایا عزت کی احترام کیتا انہاں دے گلے چ ہار پہنایا مینوں سچی دسو سویرے آج صاحب اپنے ابو نوں آکھن ابا جی آ جڑی راتی میں تہاڈی عزت کیتی سی نا اے میں تہاڈے تے احسان کیتا سی اللہ انج ہوندا ہے جی بیٹا باپ نے قدم دبا کے کہ ابو جی آج میں تہاڈے قدم دبا رہا میں احسان کر رہا امی آج میں تہاڈی دوائی لے آندی تے میں علاج کرایا اے میں تہاڈے تے احسان کیتا نہیں نا کیا اولاد ماں باپ پہ کوئی احسان ہوندا نہیں پھر رب قرآن چ کیوں کہنے وبالوالدین احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرنا کیڑا احسان جڑا رب میرے تے تہاڈے کول تقاضا کر رہا ہے کہ اپنے ماں باپ تے او احسان کرو کیا اولاد ماں باپ تے کوئی احسان ہو سکتا ہے ہرگز نہیں ایک نوجوان ایک مائی وڈیری نو کعبے کا طواف کروا رہا کعبے تے بٹھا کے اس نوجوان نو کسے دسیا کہ آج بابا جی آتے بھی نہ طواف کعبہ کر رہے نا یہ بابا جی صحابی رسول نے نبی پاک دے چچا زاد بیٹے نے نبی کریم علیہ السلام دے چچا زاد بھائی نے نبی کریم علیہ السلام دی امت دے عظیم مفسر قرآن مجید دے پہلے ترجمان دے مفسر حبر الامہ اس امت کا سب تو بڑا عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس نوجوان کو خیال آیا کہ اتنے فقیر صحابی نے مسئلہ نہ پوچھ لوا انہیں عرض کی تھی حضور آگے کندے آتے مائی بیٹھی نا کہ میری ماں ہے میرا گھر مکہ تو 6 میل دور ہے آج میں گھر گیا کہ میری امی نے فرمایا بیٹا میرا دل کرتا مکہ میں طواف کر کے عرض کی تھی حضور میں اپنی ماں کو کندے آتے اٹھایا کہ عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تو وہ بھی کباب بن جائے آ دیکھو میرے پاؤں تے چھالے 6 میل پتھراں تے گرم پتھراں تے چل کے ماں نو لے کے آیا تے کعبے دا طواف کروا رہا پوچھنا اے بے کہ میں اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی آپ نے فرمایا سن پھر میرا فتویٰ فرمایا تینوں جنم دیمن لگے جڑی تکلیف دے لمحے تیری ماں کے گزرے سنا انہاں لمحیاں جو ایک لمحے دا مطلب بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑا تیری بچپن تیری ماں نے تنوں دودھ پلائے سے نا اس دودھ پلاوت کی تو چسکی ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا تو ماں باپ نے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکتا انہاں کے احسان کون کرے پھر او کیڑا احسان جڑا رب طلب کر دے تے رب فرماتا کہ ماں باپ کے احسان کر در اصل اللہ نے اصول بنا دیتا کہ حل جزاء الانسان الا الاحسان اللہ فرماتا احسان کا بدلہ صرف احسان ہے عربی دے اندر کہتے ہیں کہ الانسان عبد الاحسان انسان احسان کا غلام ہو گئے کوئی احسان کرے ہوئے نسلی اولاد نو دس کے جانا کہ فلاں بندے دا میرے تے احسان ہے ادھے نال پیار کرے آجے اللہ کے رسول تو بعد انسان دی ہستی سے سب تو بڑا احسان یا دے باپ دے تے یا دی ماں دے
اللہ فرماندا جڑے تیرے ماں باپ نے تیرے تے احسان کیتے نا بچپن تو جوانی تک انہاں احساناں دا بدلہ دے انہاں دے احسان نہیں فرمایا انہاں دے احسان دا بدلہ ادا کر حل جزاء الاحسان الا الاحسان تے کدھر خدمت کر کے وہ لکھے چ نہ پے گئی کہ ہورے میں احسان کیتا نہیں تو تے اجے احسان دا بدلہ پیا دے کہ نہ تیرے ماپیاں دے احسان ختم ہونے نہ تیرے بدلے پورے ہونے ساری زندگی خدمت کریں ایک لمحے دا بدلہ ادا نہ کر پائے گا تو میرے ملت دے نوجوانوں اللہ نے قرآن وچ جڑا ماں باپ دی عظمت دے حوالے نال بیان کیتا اے تے میں سنا دیتا مختصر آئیے ذرا تانوں حدیث رسول پر لے چلا ماں تے باپ دونوں دی سانجھی شان سناواں کون ہے تے والی جو ماں نو عظمت دتیاں تو ارشاد فرمایا الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدماں تھلے باپ دی واری آئی تے فرمایا جنت دا مین گیٹ تیرا باپ ہے مین گیٹ ہی بند کر دیو تے جنت چ کیویں جانا ہے اے دا مطلب ہے جے ماں دے پیراں والی جنت چ جانا ہی تے ابو والے بوئے دا خیال رکھے اس دروازے چ گزر کے جانا تیری جنت تیری ماں کو لے اور تیری ماں دی جنت تیرے باپ کو لے اتھے اپنی جنت دا ادب کرنا ہے اپنی جنت دی جنت دا بھی ادب کریا کر تے جے ماں تے باپ دی شان کچھ نہیں ہوے انہاں دی عظمت کچھ نہیں ہوے تے اے جدوں تواڈے پنڈ عید دا دن ہوے گا نا تے ویکھو سارا تہاڈا پنڈ تے نویں کپڑے پا کے عید منانا ہوے گا پر جنہاں دی ماما ٹوٹ گئی نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاتے وہ قبرستان جاتے لوگ عید مناتے ہوندے تے قبراں تے بیٹھ کے کوئی ماں دی قبر تے روندا ہوندا کوئی باپ دی قبر تے روندا ہوندا وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے انہاں نوں پوچھو ماں کی ہوندی تے باپ کی ہوندا انہاں نوں پوچھے نہ چھوڑا کی ہوندا عرب گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں پاؤ مدے سر ننگا ہووے پیر مدن کٹ خالی تے ماواں باجے محمد بشاؤ کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بشاؤ کون کرے رکھوالی جاؤں گے میرے نبی دے مدد دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلیا کملی والے روندے کعبے دے اندر آ جائے سارا دل کعبے وال ویکھ کے روندے رہے عرض کردے کعبے والے دکھ ماواں نوں سنائی دینے دکھ پیواں نوں سنائی دینے عرض کیتی یا ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں عرض کردے الا ما اشکو قصی وحزنی اللہ عرض کیتی کعبے والے میں دوسرے سنانے آیا ادھر شام کا ویلا چچا میر حمدہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے بھائی فرماتے رونی کیوں آئے نوکرانی کی مار کے رون لگے بھائی کہنے لگی اج کعبے کلوں گزری ساں محمد کلیاں بیٹھ کے پہ روندا چاچے نے کچھے کیوں روندے کہنے لگی سنے ابو جہل نے مارے آئے نلے کہنے لگی اج دی موت زندہ دی کلیاں بیٹھ نہ روندا اج دا باپ زندہ لوگ یتیم سمجھ کے نہ مار دے چاچے دا خون کھلے آؤ چاچے ابو جہل دے سر تے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والا نہ پھڑ کے سینے دے نام لگایا کہنے لگے کملی والا چپ کر جانا تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھدا نبی نے چاچے دے بازو چھڑاواں دی تے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ آندا لوگ یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ آندی کلیاں تو کج بیٹھ نہ رو ماں دی گودی رو لینا پر اج میرا باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں ماں باپ محمد کون کرے رکھوالی
پیر مدن بیڑا ویلا عمرے عمرے محمد چاہو مک جاگا کہ میلا بھائی عمرے محمد چاہو مک جاگا محمد بخشا مک جاندا جی میری ملت ہے نوجوانوں نبی کریم نے ساری زندگی ماں کے باپ کو پیار گزاری کہ ماں اپنے پتر نہ پیار کر رہی ہے تو میرے نبی نے اپنی ماں یاد آ جائے. ایک دن حضور عشاء کی نماز پڑھائی امام بہقی نے شعب الایمان کے حدیث پاک لکھی عشاء کی نماز پڑھا کے رخ انور جدو صحابہ ول کیتا تے این اکھر میرے نبی دی اکھیاں جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے تانے گردے انج میرے نبی دے آنسو دے او صحابہ جنہ یار دے وضو دے پانی دا قطر کدے زمین تے نہیں سڑی سکدے عرض کی فونے اپنے اتھرو تھون ویکھے جے کسی قیامت دی کملی والے سانو دا پتر تیری زلفاں دے کڑلا تو وار دے تو کیوں روے کملی والے محبوب روندے نہیں لکھے میرے کریم نے فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں میں نے کوئی تکلیف نہیں عرض کی سونا پھر روندے کیوں کون ہے دیوالی نے فرمایا صحابہ میں نے ماں بھی یاد پیوں دی اج میں نے ماں بھی یاد آ رہی ہوں فرمایا جی دل کر کے کدے میری ماں یا میں زندہ ہو گئی حجرے سے میری ماں بیٹھی ہو میں عشاء کی نماز پڑھتا ہوں سورہ فاتحہ بھی پڑھتا ہوں اگلوں میری ماں دی آواز آوے کہ میرے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میرا دل کر دے ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواؤ اج میرا دل کر دے کہ ماں بلاوے اج میری ملت نوجوان ماں روندیاں باپ رلا دے ماما آ کے کر دیا ایسی صاحب طویز لکھ دیو میرا پتر میں بلاندا نہیں اج ماما روندیاں باپ رلا دے اور میرے آقا نے فرمایا تیری ماں بلاوے تو بول گئی نہیں فرمایا کدے محمد دی ماں بلاوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں میاں محمد رحمت اللہ علیہ یہ ترجمہ کی میں فرمایا آپ فرماتے ہیں ماما بولے ماما دیکھ لے سیاد فریاد لے جاندے رو رو اپنے چھپے کر جان دے بھائی مویاں ماوا والے رو رو اپنے چھپے کر جان دے. نعرہ تکبیر بولیے ایک ہاتھ اونچا کر نعرہ تکبیر دونوں ہاتھ اٹھا کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ آستانہ عالیہ چورا شریف آستانہ عالیہ چورا شریف. میں الحمدللہ 25 سالوں کے خطابت کر دیا 2026 آن والا 26 سالوں کے میں پوری دنیا ممبر رسول سے بیٹھا ہوں. میں اپنی 26 سالہ دور خطابت کے اندر
جدو بھی کوئی عظمت والا بندہ ویکھے، کوئی سیاستدان، کوئی وزیر، کوئی وکیل، کوئی زمیندار، کوئی پیر صاحب، عالم دین، نعت خواں، کوئی ڈاکٹر، جڑا بھی نامور بندہ زندگی چ ملیا، عادت دے مطابق میں ہمیشہ او لے کر کے پوچھا، سچی دسی مقام کتھوں لے؟ ممبر تے بیٹھ کے دعویٰ کر رہے ہیں کہ پوری زندگی چ ایک بندے بھی مینوں اے نہیں آکھیا سی صاحب میں ایتھے اپنی محنت نہ پہنچے۔ میں جدوں بھی کسی نے سوال کیتا انہیں تینوں جوابوں چوں ایک جواب دیتا ہے۔ کسی آکھیا میری ماں دی دعا ہے، کسی آکھیا میرے ابو دی دعا ہے، تے کسی آکھیا میرے مرشد دی دعا ہے۔ عظمت مقام جنوں بھی کدے ملے نا، کوئی یا ماں دی دعا نال یا باپ دی دعا نال یا مرشد دی دعا نال ملے۔ مقام دعاواں نال ملدے نے، محنت نال نہیں، ورنہ محنت زمانے چ اور بھی بڑے کر دے۔ عظمت محنت نال نہیں ملدیاں، کسی دی دعا نال ملدیاں نے۔ میں اے تے دلائل الحمدللہ۔ یاد رکھو میری ملت دے نوجوانوں، نبوت اور صحابیت کے بعد جتنے بھی درجات اور مقامات نہیں ہونا بنا، جب تک ماں تے باپ کی دعا شامل نہ ہوئے وہ مقام نہیں میری گئی۔ میں جملے نو اساس کراں، میں کہنا کہ چاہنا ماں تے دعا کرن تے پتر نبی نہیں بن سکتا، ماں تے دعا کرن تے پتر صحابی نہیں بن سکتا۔ اس تو بعد جتنے بھی مقام، صحابی تو بعد جڑا سب سے پہلا مقام تابعین ہے، تے جڑا تابعین دا سردار ہے، خیر التابعین، سید التابعین حضرت خواجہ ویسے کرنی دے۔ خواجہ ویسے کرنی دے بارے میرے نبی نے فرمایا جب صحابہ نے پوچھا کہ مقام کتھوں لے آ تے راتاں ساریاں جگدا سی، تے روزہ بھی رکھدا سی، پر نہ جگراتے دا ذکر کیتا تے نہ روزے دا ذکر کیتا۔ پوچھا یا رسول اللہ نے مقام کیویں لے آئے؟ فرمایا ماں دی خدمت دی وجہ سے۔ کاش تو سبحان اللہ کہہ دیں۔ اور اس تو بعد جتنے درجے ایک ایک تاریخ پڑھ کے دیکھ لو۔ وہ بخارا شہر سے نوجوان بچی دی شادی ہوئی تھی، انہیں ہر بی بی دی طرح عرض کی کہ یا اللہ میں نے پتر دے، نسل دا وارث۔ ایسے کہانی والے دی دیوانی کہ انہیں عرض کی تھی یا اللہ جے پتر دے میں گا تیرا نام محمد رکھا گا، تیرے محمد دین دا عالم بناواں گا۔ اللہ نے بڑا سونا جگہ دیتا تھے، ماں پتر نو پانا لگ پئی۔ ماں نے بھی کہا کہ پتر جدو چلن پھرن دے قابل ہویا کہ بچہ ٹھوکراں کھا کھا کے بار بار ڈگ دے۔ ماں نو خیال آیا بچے ڈگ دینے پر یہ بہت ڈگ دے۔ غور کر کے دیکھا کہ ماں دا کلیجہ کھب گیا، کیونکہ پتر دنیا پہ آیا پر اکھیاں ہیں نہ جو نور کوئی نہیں۔ پتر پیدائشی نبی نہ پیدا ہویا۔ ماں نے مسلح بچھا لیتے رو کے سجدے درجہ کر رہی ہے، کہاں لگی ربا میں ایمیں دانی سی مگیا، میں تے مگیا سی پتر دینے کا نبی جدید دیالی بناوا بھی، لوگا دا سارا بنے گا، ساری زندگی ٹھکرا کھائے گا۔ عرض کر دیا اللہ نبی نہ پیدا ہو گیا، لوگا دیا جھڑکا کھاوے گا، ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا۔ کہاں لگی ربا میں ایمیں دانی سی مگیا، کہاں لگی آلہ دینا تیرے محمد نور دوال سہی، میرے محمد یا کھل نور دے جائے۔ رڈیا رڈیا ماں دی سجدے کی اکھ لگی جائی، ایک بجیرہ سونا گیا بابا خواب دیا بلایا، فرمایا بیٹی سر چکلے اللہ تیرے پتر دیا کھل نور دے دی۔ ماں نے اس کے بیٹھے پتر دیا کھل نور آ گیا کہ کوئی بچائے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے، اج دنیا جنہوں امام بخاری کہندی امام المحدثین، امام بخاری نبی نہ پیدا ہوئے، ماں دی دعا نال اکھیاں واپس آئیاں۔ پتہ لگیا پاویں امام التابعین ہوئے تے پاویں امام المحدثین ہوئے، پیچھے دعا ماں دیا۔ یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو ابو جی کہہ کے بلاوے کرے، ہاتھ چاہ کے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاوے۔
یا اللہ جڑے اس تو اچھا بولے قیامت تک وہ دن نسل جو حاصل قرآن پیدا فرما اے تھوڑے تو تھوڑا جا اکاڑے تو سائڈ تے نکلیے تے پھر وہ ایک بابا ہوندہ ہے کہ محفلہ کے نعرے لگان دیو اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید اس زمانے کے بابر حرونی صاحب انہیں ولی میں نعرے فرید دے کیوں لگ دے ولی تے انہیں نے زمانے پر محفلہ جناب فرید دے لگ دے جا کے پاک پتن بابے دی قبر کے مراقبہ کر کے پوچھو بابا جی مقام کتھوں رہے آج بھی بابے دی قبر تو آواز آوے کی پلا ہوئے میری ماں پلا ہوئے ماں او ماں جنہیں بچ بچ آکھا فریدہ پتر نماز پڑھی از کی دیا ماں نے نماز پڑھی ہے تکی میں اندر ماں نے آکھا پتر نماز پڑھی ہے رب شک کر دے دے کیونکہ پتر نو شک کر پسند سی آزان دی آواز آئی تھی آکھا امی نماز پڑھی امی نے فرما تو وضو کرتے میں مسلح بچھاوا مسلح بچھایا تے نال ماں نے شکر دی پوڑی بنا کے تے مسلح دے نیچے رکھ دی تھی نماز پڑھی سلام گیر کے پوچھے امی شکر تے نہیں ملی امی فرما رہا پتر مسلح اٹھا جب نماز پڑھی ہے تے شکر مسلح دے نیچے رکھ دا شکر کھا دی لطف آیا اگلی ادام دی آواز آئی تھی امی نماز پڑھیے امی نے پھر فرما تو وضو کر میں مسلح بچھاوا ماں نے پوڑی بنا کے پھر مسلح دے نیچے رکھی اس ماں دی حکمت دنائی تو صدقے جاواں جنہیں شکر دیا پوڑیاں کھوا کے فرید نمازی بنا لیا جدو نمازی ہو گئے تو پکھے نمازی ہو گئے اور ساڑھے کے بابا جی فرماندے تھے سناسی صاحب ساڑھے زمانے کی مسجد کچھ نہیں ہوگی سب نمازی بڑے پکے ہوں گے آج مسجد پکی ہوں گے نمازی کچھ ہوں گے مسجد مرسیہ خاص ہے کہ نمازی نہ رہے رمضان شریف ہے کہ کنی رونق ہوں گی مسجد جتیاں والی جگہ تک کھلولی جگہ نہیں ملے تو عید والے دنوں نمازی کتھے جان دے لسا یہ دا مطلب پکے نہیں سکے فرید پکے نمازی وہ نمازی جدہ اذان سن کے تے کلیجہ تے دل بے چین ہو جاندہ کدوں مسجد وچ پہنچا فرید نمازی ہو ایک دن بارو کھیل کے آئے نا آپ ہی مسلح بچھا کے تے نیت کرن لگے امی بیٹھ کے فرمایا بے فرید وضو تے کر لے عرض کیتی امی وضو کر کے آیا بارو کر آیا ادھر فرید نے نماز نیت کی نوجوان درمان بھی کمرے کے مسلح بچھا لے آؤ اماں نے سجدے کر کی تھی یا اللہ آج ماں بھی عزت رہ دے عرض کی تھی یا اللہ جس شکر نہ ملی فرید دل تو جائیں میرا فرید کدھر پہ نمازی نہ ہو جائے عرض کی تھی یا اللہ آج ماں علاج رکھنی ادھر فرید نے نماز پڑھی مسلح شکریہ کھلے شکر کا دریا پہ چل گئے آواز گیا تھا مگی آتی ہے اپنا خیال ہے اور شکر کوئی نہیں اما دور کی آئی کہ شکر کا دریا پہ چل گئے سینے لا کے ماتھا چلا کے فرما دیا نہیں فریدہ اگے میں رکھ دی رہی آیا جی نہ رکھی پتہ لگیا پاویں امام الاولیاء ہوئے پیچھے دعاواں بولو سارے پیچھے دعاواں نعرہ تکبیر نعرہ رسالت کون کون فرید کے نام پہ ہاتھ اونچے کر سکتا ہے بس اٹھاؤ گے سارے چدرہ جو کٹو بال فرید والا ہاتھ اٹھائے بس اونچا نہیں ہاتھ اٹھا کے اونچی بولو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید سبحان اللہ یہ دا مطلب ہے کہ میرے تے تیرے تو اگلے مقام ماں دی دعا نہ ملے ایک ایک دی گل چھیڑا تے پھر بڑا لمبا جاؤ کہ حضرت سلطان باقی رحمت اللہ علیہ دی سیرت پڑھو حضرت خواجہ بایزید بستامی دی سیرت پڑھو جا کے حضرت امام ابو حنیفہ امام شافعی دی سیرت پڑھ کے دیکھو ایک بندے دی جڑے عظمت والے نے اجنا دے دربارات دے دیوے والے نے سارے دی سیرت پڑھ کے دیکھنا پیچھے دعا ماں دی
نہیں تو ایک گل سنا ہی نہ دیواں تسی نہیں بولے نہیں تو سنا میں دینی تھوڑا جا ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے مت کدھر کوئی شہید نہ ہو جائے میں نے لگے نہ اکاڑے بیٹھے اکاڑے تک وہاں نہیں ہے نا بھائی ضلع سے نہیں بولتے گرامی قدر حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ جنہوں نے سلطان العارفین کیا جاتا کسے بڑیری عمر چو پوچھا بابا جی مقام کتوں لے آجے آپ نے فرمایا کہ میری عمر 4 سال 4 مہینے 4 دن ہوئی 4 مہینے سال دی عمر امی میں نو رسم بسم اللہ کران واسطے اللہ والے کو لگے قاری صاحب نے جا کے کہا میرے بایزید نے قرآن پڑھا بچہ ٹویشن پڑھ کے آوے سکول تو کالج تو آوے نا مدرسے تو پڑھ کے آوے ماما دی عادت ہوندی ہے ماما پوچھ دیا میرا پتر کیوں پڑھ کے آئے بایزید نے روز قرآن پڑھ کے آنا تے امی نے پوچھنا جو میرا بچہ کیوں پڑھ کے آیا ماں میں روز قرآن سن رہا ایک دن آئے تھے بڑے پریشان امی نے فرمایا کیوں پریشان ہے عرض کی تھی امی جی آج قاری صاحب نے ایک آیت پڑھائی وہ پڑھ کے پریشان ہے امی نے فرمایا او کیڑی آیت جنہیں تیرے چھوٹے جنوں پریشان کر دیتا ہے عرض کی تھی اما جی آج قاری صاحب نے پڑھایا کہ اللہ فرماندہ انشکر لی ولوالدیک والیک المصیر اللہ فرماندہ میرا بھی شکر ادا کرتے ماں باپ کا بھی کر تے اماں کہہ لگے دے پریشانی والی گل کھیلی عرض کر دے اماں جی 4.5 سال عمر ہے تے میرے کو 2 کام تے نہیں نہ ہونے میں تے چھوٹا جا بچہ تے 2 کام نہیں ہونے یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو یہ دا مطلب یہ صرف پڑھ دے نہیں سن نال عمل بھی کر دے اکھے اماں جی 2 کام بڑے بڑے نہیں ہونے یا اپنا کرا لو یا رب دا کرا لو اور ماں کتنی خوشیانی ہوے گی جی بایزید دی ماں ہوے گی اماں نے فرمایا تو فکر نہ کر تو رب راضی کر میں ماں نے تینوں اپنا ہاتھ ہی معاف کیتا تو جا رب راضی کر میرا پتر تے ماں نو خیال آیا بھلا میں بھی تے دیکھاں ماما دے بغیر رب مان کی میں جانا ہے بایزید فرماندے نے میں بچپن سے گھروں نکلے 30 سال میں جنگلہ کی عبادت کی بڑے بڑے اولیاء دی خدمت کی بڑا زہد تقوی مجاہدات کی آپ ارشاد فرماتے ہیں کہ 3 سال بعد آئی سردیاں دی شام دا ویلا فرماتے ہیں مجھے خیال آیا کہ میں دیکھا والا میں ولایت دی کیڑی منزل تے پہنچے انج کر کے حضرت خواجہ بایزید فرماتے ہیں اندر چھاتی ماری اندر خالی جڑے رب نو لبن تو نہیں لبا ہی اپنے آپ نے کہنے کہ 3 سالاں چ رب نہیں لبا چل ماں بنائیے ماں ہی بنا لی شام دا ویلا تے تھوڑے 30 سال دے بعد گھر آئے تے دروازہ کھڑکاون لگے تے ادھروں ماں دے رون دی آواز آئی جاوے نوجوان بایزید نے کونڈا نہیں کھڑکایا اللہ کے سنے ماں سجدے وچ روندی ہے اما رو کے پئی آکھدی ہے یا اللہ اج 30 سال گزرے میرا بایزید وچ آئی یا اللہ میرے پتر پردیسی دیاں سارا سنیاں اما کہن لگی یا اللہ میرے پتر نو گزرے چھوٹا نہ لگے میرے پتر نو کھڑا نہ چھپ جائے یا اللہ میرے بایزید نے دیوان لگے اما سجدے تے کہہ رہی یا اللہ اودی ماں کول کوئی نہیں میرے پتر دیاں رکھیاں کرنیاں میرے بایزید پردیسی بچے دی خیر کرنیاں بایزید نکل گئی 30 سال ملن نہیں آیا اما سجدے سے دعاواں بھی کرنی بایزید نے دروازہ کھڑکایا اما کہن لگی کون ہے رو کے کہن لگی اما کدے لئی دعاواں کرنی ہے تیرا پردیسی آیا ماں نے اٹھ کے دروازہ کھولیا پتر نو سینے دے نال لایا ادھی رات تک ماں تے پتر گلاں کردے رہے سردیاں دی رات ادھی رات ویلے ماں دی اکھ لگ گئی اماں بھی سدیاں آواز آئی تے بایزید پانی پلا حضرت بایزید دیاں دوڑاں لگ گئیاں عرض کی 30 سال تیریاں مندا رہیا اج ماں دی من دی واری آئی ہے دیکھیا تھڑے چ پانی کوئی نہیں دوروں جا کے
کنویں تو پانی لگے آئے ماں ستی رہی پیالہ بھر کے ماں دے سرانے کھڑے رہے فجر دی اذان دے نال ماں دی اکھ کھل گئی اماں بہ کے کہن لگی بے با یزید ستا نہیں عرض کی تھی اماں ستا نہیں کتنے ماں تبھی ادب نہ ہو جا اماں نے پانی نہیں پیتا ہاتھ چکے عرض کی تھی یا اللہ 30 سال تینوں راضی کرتا رہا آج ماں راضی کر دیتی ہے ماں دعا دینی میرے پتر نے بڑیاں دا امام بنا دے فرما دے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ نے بڑیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہنے لگے اماں معافی دے دے جڑی بلائیں تو جنگلاں چ لبدا رہا مینوں کی پتہ سی ماں دے قدماں تھلے پئی ہوئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ او ولایت میری ماں دے قدمہ تھلے سی جڑی میں جنگلاں چ ڈھونڈدا رہا میں ممبر رسول پہ بیٹھ کے دعویٰ کرنا میری ملت نوجوانوں سویرے اٹھ کے باپ دے ہاتھ تے ماں دے قدم چوم جس زمانے چ اس دن تیری کھنڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے ماں دے قدمہ دا بوسا تے ابو دے ہاتھ چوم لیا کر میری ملت نوجوانوں ماں عظمت والی جنت قدمہ تھلے تواڈے علاقے چ کسی بندے کو ایک مربع 2 مربع زمین ہوئے تو لوگ اندر بندہ بڑا نواب ہے بڑا چودھری ہے لاہور دے کول ڈی ایچ بیریا ٹاؤن کسی اچھی سوسائٹی چ لوگوں کو 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے پنڈاں دے لوگ اندر بندہ کروڑاں پتی ہے بڑا مال ہے ان کو 10 مرلے دا پلاٹ ہے وہ 10 مرلے والے پلاٹ دا مالک نہیں مانتے وہ امی کنی امیر ہو جے قدمت نے ساری جنت ہے ایڈی امیر مائی قدمت نے جنت ہے پر کدے غور کیتا جیڑی امیر مائی صاحب دی زندگی کپڑے ساڈے ابو دے دوندی دے کپڑے ساڈے ابو دے پرس کرے روٹی ساڈے ابو دی پکاوے ساڈے باپ دے قدم دبا کے ساڈی ماں ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت کر رہی ہوں مینوں سچی دسیو پتو